بطول دیاں دھیاں دعا منگو شالہ ایمان میری سینی دے سلامت تساں بہت محبت نال پیسن دیو ادھا صلاتو ماں حسین آیا مان بطول دیاں پاسر تے تاج وفادہ جتنے سید ہو پہلے جھنے ویر دے قدمات سرمایا نجف دے شہد کربلا گاہ میں شالے ہوں اگلی گل بڑی اوکھی وطاق پہلے جھنے ویر دے قدمات سرمایا نجف دے نہیں ڈہدا بین دے چہرے تھوڑی جوانی ہے نصیب نہیں ڈہدا سین دے چہرے دو کیوں آیا پڑھ کے درس حیادہ لاہور آلے ہوں ہاتھ لا کے آدھے پیراتے میں نوکر بھیڑ اللہ کو زندگی سبحان ماشاءاللہ ماشاءاللہ میرے پاس بتا کھا منظوری دا ٹائم ہے میرا چھواں امام صادق آل محمد فرمائیں جس جگہ تے عباس ابن علی دا تذکرہ ہوئے نا جس جگہ تے ساڑھا 12واں سارے تو پہلے آندے توڑے بچڑے جیوان نہیں ڈہدا بھین دے چہرے دو آیا پڑھ کے درس حیادہ ہاتھ لا کے آدھے پیراتے میں نوکر بھیڑ سبحان میں اگر تذکرہ کران تو کم از کم 2 گھنٹے لگ دیں چونکہ ہنجو واس پہین ایک جملہ میں صرف غازی دا پڑھنا چاہ کے جیڑی اوکھی دعائیو مانگو علامہ رشید ترابی دا جملہ ہے فرمائے دن حسین ایڈا وڈا حوصلے آلے حسین دا اکبر ٹریا ہے حسین جھکی گل دشمنہ نال نہیں کی تھی جڑے جوان بیٹھے حسین دا اصغر کٹھے علامہ مبین لکھنوی سنی عالم او آدم جیڑا تیر رباب دے پتر نو لگا اگر حسین ہتھاں دی طاقت استعمال نہ کریں دا تیر جتھے ونجے آ اصغر نال ونجے تھوڑے پردے سلامت حسین دا قاسم ٹریا ہے
جھکی گل حسین دشمنہ نال نہیں کی تھی تیرے کوئی لوگ دا جگر ترابی صاحب فرمینے جدہ غازی زین تو لتھے شبیر دی کمر دا کڑکار آیا تیوری سر تے بائی رکھ کے دشمنہ نو آدھے لوگو ہڑ میں غریب ہاں مولا توڑی زندگی عباس تیری ذات وفا گیر کی قسم عباس تیری ذات وفا گیر کی قسم انصاف کر دکھایا ہے لفظ وفا کے ساتھ غازی تے وفا دے لفظ نال انصاف کیتے اسے غازی دا صدقہ اللہ تھوڑا کوئی دکھ نہ دے ماں حسین دی تھوڑا وستیاں رکھے میں صرف دعا دی خاطر ایک لائن پڑھیے صلوات تین پڑھو جی میں خاندان بطول لائے کے صلوات اللہم صلی علی محمد حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ